بابے ہویجے نوں ماری چپیڑ، ہویجا او ونج پیا۔ انگاری انگاری اگ ہو گئی۔ اس آکھیا، نت آہدا تے اتھے ٹبر کوئی نہیں، ویکھ میرا ٹبر آیا بیٹھے۔ اج تہانوں گل سنیندے آں، با الیکشن دے دیہاڑے نا اج کل۔ تے الیکشن وچ تسی ردھے ہو، بڑے ہو سو، سننا دا ٹانگ وی نہیں ہونا۔ تے الیکشن وچ مڑ جنہاں دی ٹبراں چ وی گین قطار کوئی نہ ہووے نا، او وی مڑ لک لک تے گل گل پھتھ ہوندا ہے۔ بس جپیندا اوہی الیکشن تلی ودا، ہوری کسے دی تے گل کوئی نہیں۔ تے اونج الیکشن جیہڑی ہے نا، اے برکتی والی تے بختاں والی شے ہے، ماڑی شے نہیں۔ ایہدے وچ ہک تاں جیہڑا او دھونی سریا ہوندا ہے نا، وڈیریاں دے وچ، او نکلے ہوندا ہے۔ او بڑا سوادی، دو ہتھاں نال ہتھ سلام بھی لیندے ہن، چنگا بھلا جھک کے گل بھی کردے ہن۔ جنہاں راہ توں حیاتی چ نہ او لنگھے ہوندے، نہ انہاں دا لنگھنا تاں دل کردا ہے، او راہ بھی ویکھ لیندے ہن۔ تے جنہاں نال انہاں کدی پانیاں دی پیالی نہیں لئی ہوندی، چاہ دی پیالی نہیں پیتی ہوندی، انہاں دے نال بھی بہہ کے گھٹ پی لیندے ہن۔ چنگی شے ہوندی ہے، بخت والی الیکشن شے ہوندی ہے۔ مڑ بندیاں دے وچ کاروبار وی چل پوندا، کسے فلیکس لائیاں، کسے فلیکس بنائیاں، کوئی سا گڈی چلائی، ساریاں دے او روزی کھلی ہوندی ہے۔ اس توں وی میں انہاں دس بختاں والی شے۔ تے ساریاں توں وڈی گل اے بھئی الیکشن جیہڑا ہے نا، نویاں بنیاں وی بندیاں تے ہن، پر ایہدے وچ بڑیاں پرانیاں رسائیاں وی ہو ویندیاں ہن۔ بندے ووٹاں دے لالچ نا، جیہڑے اونج اکو جیہے سر جمدے رہندے ہن، او وی رس بہندے ہن۔ ایہو ہی اج میں نا تہانوں گل سنیندا سو، با کدی دا اک لوک آ، اگوں میں ناں تھیوں پورا نہیں لینا، با لوکاں والیاں بھیڑ پاؤنا۔ انجے تہانوں نا میں گل سنیندا سو، گل پوری سنائی سنگیا، ناواں تھیوں بغیر۔ اوتھوں دا اک بندہ بابا آہی، اوہدے نال لوک کسے گلوں اکھڑ گیا۔ تے اکھڑ کے نا سارے لوکاں اکٹھے ہو کے نا نیاں چچایا۔ انہاں آکھیا، با ایہدے نال حقہ پانی بند، مڑ ورتنا نہیں۔ اے میں اس بابے ہی گل سنائی۔ سال دو ترے لگ گئے۔ اوہدے جیہڑے سکے ہن، او وی اوہدے نال پنجی کوئی نہ ٹکرے ہن۔ او نہ کوئی نمانا کسے دا وہن والا، نہ آؤن والا، کوئی گل بات نہ، کوئی اوہدے نیڑے نہ لگن۔ اگوں اللہ کیتے تاں الیکشن آ پئے۔ اے ہن بابا مینوں گل پیا سناوے۔ با الیکشن آئے نا، تے ہولی جے سوتڑے نا ہک بندہ بوہا کھڑکائے، آکھے، با کوئی پرچی والی کوئی واہ بنا، لوکاں چ کہیں ہار نہ آ ونجے۔ میں آکھ چھڈاں با میں نے فیصلہ الیکشن والے دیہاڑے کرنا ہے۔ او اٹھی رہے تے پچھوں دوجا گھر انجے پیر رکھ کے بوہے چ کھڑکائے۔ ساریاں نے میں لارے لائے ہوئے۔ کسے بندے نال وی میں گل پیڈی کوئی نہ کیتی۔ ایہو آکھاں با الیکشن والے دیہاڑے خیر ہووے، مڑ وکساں اگے مڑ کن پرچی دیندے آں۔ میرے نال جنہیں لوکاں دا حقہ پانی بند آہی، الیکشن والے دیہاڑے سویرے نا، میں وی اپنی اکڑی تے اگ دھر لئی، سترا کے بکھا لئی، اکڑی ہتھاں چ نپ لئی۔ گیو اس وقت میرے نال تے انہاں دے سلام دعا کوئی نہیں۔ آپو آپ نا، انہاں او کیمپ بنائے ہوئے، اوتھے بیٹھے ہوئے۔ میں نہ ادلے کیمپ تے گیوس، نہ ادلے تے گیوس، پریڑے ویکھیا جتھے سوادی جیہا تلا لدھا نا، اکڑی اپنی چ دھری، چادری لکا مگروں لے کے نا تے اگوں گوڈیاں نال ولا کے تے انج لڑ وچوں دے کے تے جٹ او گوٹھ بنا لیندے ہن، اپنی کرسی بنا لیندے ہن۔ میں جنے گوٹھ چ ماری تے اپنی اکڑی پھڑکن لگ پیوس۔ ہن او پرچیاں بابے کول ہن کجھ۔ وچوں ہک ہولی جے سڑکیا، بابے گل کیتی ہوئی کہ دوجا نہ ہو ونجے۔ او آیا، او بہہ رہیا۔ مڑ سنا بہہ نال اکڑی پھڑکن لگ پیا۔ دوجے آکھیا، با اے ہن اے ووٹ نہ لے ونجے، میں بھی لے ونجاں۔ کارج دے سارے نال ہن۔ دوجا وی آ گیا۔ او اللہ دی کرنی انج ہوئی، پنج ست اٹھ بندے او ٹبراں دے جیہڑے نا، او آسے پاسے آ گئے۔ او میں نڑی بواواں تو نڑی وی پھد لین، او پھڑک لین۔ او جلے پیڑ بھری رہیا نا، تے بابے آکھیا، مڑ بابے دی وی میں نا، اس محنت دا ٹھٹ ہے، محنت بندے دے اندر آندے۔ میں جنے ہویجے نا رکھ کے ماری چپیڑ، اکڑی او ونج پئی۔ اگ انگاری انگاری اتھے سارے تلے تے کھلر گئی۔ تے میں ہن تک کے نا، انہاں آکھے، لے بے، ویکھ، نت توں میں دینا ہے مہنے، بت ایتھے ٹبر کوئی نہیں۔ آ ویکھ میرا ٹبر آیا بیٹھے اج۔ او جنے بڑے پچی، تے میں او وتو حقے نوں منہ رکھ کے انہاں نے ساریاں نوں اڑاما سنا لیا۔ تے گل ہوندی ہے بھئی جیہڑے ہک دوجے نوں ویہدے نہیں نا، آ جدلے الیکشن ہوندے نا، گین کردے نا، بھئی فلانے شریکا دا 125 روپیہ بندا ہے، اسی 100 تے پئے رہندے آں۔ اتلے امیدوار جدا بھی ویسن، لوکو ہار آ ونجے تے گل ماڑی آ، آ ہن رسا لویے۔ او رسائیندیاں رسائیندیاں 100 ہو ویندی آ۔ تے پرچی ویکھ تک کے آپو اپنی دینی، کوئی اسی فیصلہ نہ کردے بس کدا دیو۔ تے اللہ پاک شالا کو پاکستان کن کو چنگی کرے۔ حالات چوکھے گچکے ہن۔ تے انشاءاللہ اے ملک جیہڑا نا، اے وسدا رہوے، جیوندے وسدے رہو تے حیاتیاں مانو۔ نال ساڈا یوٹیوب چینل ہے پنجاب وسیب، کدی اونوں وی پھیرا مار لیا کرو۔ جگ جگ پئے جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔